ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ لنهتدي لولا أن هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فجاءت إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا وقال الله تبارك وتعالى في مقام آخر إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون جنیا آمنا نے ڈالال سونا
جنیا آمنا نے ایڈا لال سونا پتر انج دا جگ وچ کسے بھی مائی دا نہیں پیتا شیر حلیمہ دا تے حلم ہویا مرتبہ انج دا جگ وچ کسے بھی دائی دا نہیں اینو ویکھیاں سینے ٹھنڈ پیندی اینو ویکھیاں سینے ٹھنڈ پیندی پاویں اے جنیا میری مائی دا نہیں ہر قسم دی حمد و سلام درود و سلام امام کائنات امام اعظم امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے الحمدللہ ثم الحمدللہ ربیع الاول دا مہینہ ہر طرف شمع رسالت دے پروانے دیوانے اپنی اپنی محبت دا اپنی اپنی عقیدت دا اظہار کر رہے نے اور الحمدللہ ثم الحمدللہ اپنی اے محفل بھی شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال پریشان نہیں ہونا انشاءاللہ ایتھے محبان رسول ہی آن گے اور پیغمبر علیہ السلام دا فرمان ہی سنایا جائے گا آپ علیہ السلام دا عرفہ اعلیٰ بلند و بالا مقام ہی بیان کیتا جائے گا میں اس بات دی وضاحت کر دینا چاہنا کہ اج دا پروگرام بھائی توحید احمد اور بھائی عبد الوحید انہاں دوواں بھائیاں نو اللہ پاک نے ایک ایک صاحبزادہ عطا فرمایا ہے انہاں نے اپنی اس خوشی دے اندر سونے محبوب دی محفل سجائی ہے دعا کرو اللہ پاک آن والے اے دو ننے منے دنیا دے مہماناں نو لمبی صحت والی زندگی عطا فرمائے والدین دے واسطے اللہ پاک انہاں نو اکھاں دی ٹھنڈک بنائے اور اے محبان مصطفیٰ اور پیغمبر علیہ السلام دی شمع رسالت دے چوکیدار بن جان بھائیو اللہ رب العالمین نے قرآن پاک دی اندر پیغمبر علیہ السلام دا تذکرہ فرمایا آپ دے مقام دا تذکرہ آپ علیہ السلام دے شان دا تذکرہ کتے پیغمبر علیہ السلام دے حسن دا تذکرہ کتے پیغمبر علیہ السلام دے پیارے ہتھاں دا تذکرہ کتے آقا دی ما زاغل بصر دی آنکھ دا تذکرہ کتے قرآن پاک دی اندر واللیل زلفاں دا تذکرہ میرے پیغمبر دے علم نشرح سینے دا تذکرہ آقا دی وما ینطق عن الہوا والی زبان دا تذکرہ نون والقلم دے نک دا تذکرہ پیغمبر علیہ السلام دی پشت دا تذکرہ آقا دے چلن دا تذکرہ آقا دے بیٹھن دا تذکرہ آقا دی زندگی دا تذکرہ آقا دے جہاد دا تذکرہ آقا دے وقار دا تذکرہ آقا دے خلاق دا تذکرہ آقا علیہ السلام دے لیل و نہار دا تذکرہ رب العالمین نے اپنے قرآن دی زینت بنا چھڑے ہے کہو صلی اللہ علیہ وسلم اور ابتدا دی اندر ہی میں اس بات دا برملا اعلان کرنا چاہنا کہ میری زبان دے اتے
پیغمبر علیہ الصلوۃ والسلام دا نام نامی اسم گرامی آئے تے تسی بلند آواز دے نال کی پڑھنا ہے؟ صلی اللہ علیہ وسلم۔ او بھائیو، جیڑا بندہ اس محفل دے اندر بیٹھ کے پیغمبر علیہ السلام دا نام سن کے درود نہیں پڑھتا اور نہ پڑھنا چاہے، بے شک وہ اس مجلس محفل دے اندر اٹھ کے دور چلا جائے، اس بندے نو اس محفل اندر بیٹھن دا کوئی حق نہیں کہ جن نے سونے نبی دی محفل وچ آ کے سونے محبوب دا نام سن کے صلی اللہ علیہ وسلم نہیں پڑھنا۔ آؤ میں اپنی محبت دا اظہار کراں۔ میرا موضوع ہے شرم و حیا، اور پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شرم و حیا اللہ نے اپنے قرآن دی زینت بنایا ہے۔ میں اپنی محبت دا اظہار کر دیاں، اپنی عقیدت دا اظہار کر دیاں، اپنے جذبات تے پھل نشاور سونے محبوب دی شان تو کر دیاں تواڈی اور اپنی مادری زبان دے اندر۔ آؤ پھر پیغمبر علیہ السلام تے درود و سلام پڑھنا ہے تے میں آنا لاکھ لاکھ درود سلام تینوں، لاکھ لاکھ درود سلام تینوں، سونا نام محمد صدان والے صلی اللہ علیہ وسلم بھولنا نہیں۔ چودھری سلیم صاحب دی صدارت ہے تے آؤ نا ذرا صدارت دی کرسی تے، اے پہلوان نہیں جاندا، آ جاؤ تسی۔ لاکھ لاکھ درود سلام تینوں، سونا نام محمد صدان والے، پیارے آمنہ دے لاڈلے رب دے، مائی حلیمہ سعدیہ دی گود اندر، باعث رحمتاں دا بن جان والے، آپ پاجیاں پنڈ وچ بیٹھے نی غلام تیرے، سونیا تیرے نام تو مر مٹ جان والے، لاکھ لاکھ درود سلام تینوں، سونا نام محمد صدان والے۔ اے میرا نظریہ اے میری عقیدت اے میری محبت اے میرا جذبہ اے ہوئی میرا ولولہ اجے بھی سمجھ نہیں آئی تے میں آنا بھیجاں تیرے تے درود سلام سونے آم، بھیجاں تیرے تے درود سلام سونے آم، تو آیا بن کے رب دا انعام سونے آم، پتیاں گلاب کٹ تیرے رخسار تو، تیری تشریف ود پھلاں دی بہار تو بنیا سونے آندا امام سونے آ، بھیجا تیرے تے درود سلام سونے آم۔ اللہ رب العالمین دا قرآن، آؤ نا اپنے موضوع دی طرف آواں، اپنی محبت جذبات دا اظہار اپنی پوری گفتگو دی اندر کرانگا۔ آؤ نا پیغمبر علیہ السلام دے پروانے و دیوانے ہو، شمع رسالت دے پروانے ہو، او شمع دا پروانہ اوہی ہویا کردہ ہے جڑا شمع دے قریب آئے، اور جڑے تسی آئے ہو شمع رسالت دے پروانے تے دیوانے بن کے آئے ہو، اور پیغمبر علیہ السلام دا فرمان اور صحب قرآن دا فرمان جیڑا ہے، اج قرآن تے صحب قرآن دا فرمان تسی اپنی چولیاں دی زینت بنانا ہے۔ آؤ شرم و حیا دا تذکرہ کرا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اس کائنات کے اندر آئے، منبع شرم و حیا بن کے آئے، چشمہ شرم و حیا بن کے آئے، اور اس شرم و حیا دیاں برکتاں دے نال اس شمع رسالت دے پروانے نے اپنی زندگیاں دی اندر تبدیلیاں لے آندیاں، اور امام کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا فرماندے نے لوگوں، الحیاء ایمان، جیڑا بندہ اللہ تے اللہ دے رسول تے ایمان رکھنا چاہتا ہے او دے دل دے اندر حیا ہونا چاہیے۔ اے گل میرے محبوب دی زبانی ہے، اے میرے پیغمبر نے فرمایا ہے، الحیاء کل خیر۔ آقا فرماندے نے پورے دا پورا حیا جیڑا ہے
یہ سارا بلائی ہے ایمان حیا دی نشانی اور ایمان جیڑا ہے نا یہ اس دل دے اندر نہیں آوندا جیڑا بے ایمان ہوئے جیڑا بے حیا ہوئے بے شرمیاں دکھان والا بندہ جیڑا ہے جدے دل دے اندر حیا دا ایک مادہ بھی نہ ہوئے جدے دل دے اندر غیرت نہ ہوئے جیڑا بندہ غیرت تو کورا ہے جیڑا دل غیرت تو خالی ہے اس دل دے اندر ایمان نہیں آ سکتا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح بخاری دی اندر یہ روایت موجود ہے آقا فرماندے نے اذا لم تستحی فصنع لما شئت او لوگو جیڑا بندہ اپنے اندروں حیا نو ختم کر دے جس دل دے اندروں حیا چلا جائے جیڑا پنجابی اندر جیڑا بغیرت بن جائے او بندہ جو کچھ مرضی کردا پھرے پھر اونوں کسے دی پرواہ نہیں جیڑا غیرت بن جائے نا اونوں ماں دے حیا دا وی نہیں پتہ چلدا جدے دل اندروں غیرت ختم ہو جائے اپنی بہن دا احترام نہیں کردا جدے دل دے اندروں غیرت ختم ہو جائے او اپنی پھوپھیاں دا حیا نہیں کردا جدے دل دے اندروں غیرت ختم ہو جائے او جناب معاشرے دے اندر فتنے تے فساد دا اے بندہ جیڑا ہے نا سبب بن جاندا ہے جدے دل دے اندروں غیرت ختم ہو جائے اے بندہ جیڑا ہے معاشرے دی اندر زمانے دی اندر اپنے جناب پنڈ دیاں تھیاں بہناں نو کچھ نہیں سمجھدا اے اپنی بھی تھی بہن نو کچھ نہیں سمجھدا اللہ اکبر اللہ اور آؤ نا مسلمانوں اسلام پڑھدا کلمہ پڑھنے والے ہو پیغمبر علیہ السلام دے شمع رسالت دے پروانے بنن والے ہو اج حیات ایمان دا تذکرہ کر جاواں میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ما کان الفحش فی شیء الا شانہ آقا فرماندے نے لوگوں جیڑے دل دے اندر بے حیائی آ جائے نا او دل عیب دار بن جاندا ہے جیڑا دل عیب دار بن جائے او دل جہنم دے ایندھن دے جب جہنم دا ایندھن بن جاندا ہے او دل جہنم دے رستے تے چل پیندا ہے آقا فرماندے نے ومل حیاء فی شیء الا زانہ تے جس دل دی اندر حیا آ جائے جس دل دی اندر غیرت آ جائے جنہ اکھاں دے اندر شرم آ جان شرم و حیا دا پیکر بنن والا بندہ جیڑا ہے اے دا دل مزین ہو جاندا ہے اے دا دل روشن ہو جاندا ہے تے جدا دل روشن ہو گیا الا زانہ اے دا دل مزین ہویا تے اللہ اینو جنت دے رستے تے چلا دین گے اللہ اے دے واسطے جنت دا رستہ آسان کر دین گے اوے آنا میرے ویر نوجوان او بزرگا او پردہ دے اندر بیٹھ کے سماعت کرنے والی میری اسلامی روحانی ماں تے بہنوں شرم و حیا ہر انسان دا وصف ہونا چاہیے شرم و حیا امیر دا وصف ہونا چاہیے شرم و حیا غریب دا بھی وصف ہونا چاہیے شرم و حیا چھوٹے دا بھی وصف ہونا چاہیے تے شرم و حیا نوجوان نو بھی اپنانا چاہیے شرم و حیا بہن دے دل اندر بھی ہونا چاہیے شرم و حیا دی پابند اسلام دی دختر بھی ہونی چاہیے ملت اسلامیہ دی بیٹی جیڑی ہے اینو بھی شرم و حیا دا لبادہ اوڑنا چاہیے آ ویکھ لینا ایک اللہ والی چلتی زمین تے پئی ہے ان شرم و حیا والا چال چلے آئے ان شرم و حیا والے قدم اٹھائے نے چلتی زمین تے اللہ نو اے دا حیا اتنا پسند آیا ہے اللہ نے آسمان تے قرآن بنا چھڑے آئے
اللہ فرماتے نے فجاءتہ احداہما تمشی علی استحیاء فجاءتہ احداہما تستحیی فجاءت احداہما تمشی علی استحیاء اللہ فرماتے نے زمین دے اتے ایک بی بی ٹری ہے اے بی بی کون ہے جناب شعیب دی بیٹی ہے بعض کہندے نے شعیب نبی سن بعض کہندے نے کوئی اللہ دے نیک بندے سن برکیف جناب موسیٰ علیہ السلام اے بنی اسرائیل دی اندر دوڑے مصر دی اندر دوڑ دیا فرعون دیا فوجاں پیچھے لگیاں نے اے چل دیا فرعون دے ان ہواریاں تو بچ دیا مدین دے اندر پہنچ جاندے نے انج سمجھو پنڈوں باہر جڑے نا ایس سائر تے یا ایس سائر تے کوئی کنواں ہوئے کوئی گھو ہوئے اس طرح اے مثال ہے نبی شعیب جناب شعیب علیہ السلام دیاں بیٹیاں جنگل بیابان دے اندر بکریاں چارن آئیاں نے جناب موسیٰ نبی جڑے نے مدین دے علاقے اندر دوڑ دے پہنچ جاندے نے انہاں نے دیکھیا پنڈوں باہر قصبیوں باہر دیہاتوں باہر لوگ اجڑ چرا رہے نے اے اجڑ چران والے ایک کنویں دے اتے جمع ہو گئے نے اس کنویں دے اندروں پانی کڈ کے اپنے جانوراں نوں پلائی جا رہے نے اے دو نوجوان بیبیاں نے اے دو بچیاں نے بڑیاں باحیا تے با پردہ بچیاں نے اے پیچھے پردے دے اندر کھڑیاں ہویاں نے ادھروں جناب آسمان دا سورج جیڑا ہے غروب ہون دے قریب آ گیا ہے اے لوگ اپنی بکریاں نوں پانی پلاوندے جا رہے نے اے بچیاں پیچھے ہی کھڑیاں نے اللہ دے نبی غیرت مند نے اللہ دے نبی حیا والے نے اور نوجوان تو تے گڈی دے اندر کسے بی بی نوں کسے اپنی ماں بہن نوں اپنی ماں دی عمر دی وڈیری عورت نوں یا وڈیرے بندے نوں سیٹ دینا گوارا نہیں کردا تیرا حیا تے اتنا ہے میرا حیا تے اس قابل ہے کہ جناب دیکھن والا اے سمجھدا ہے کہ اے نو کوئی تعلیم نہیں اے دی کوئی تربیت نہیں اے تے کوئی جاہل بندہ لگدا ہے نبی موسیٰ دے دل اندر غیرت حیا ہے انہاں دیکھیا کہ بیبیاں پیچھے کھڑیاں ہویاں نے انہاں نوں اگے آ کے وقت تے پانی پلا کے اپنے گھر اندر جانا چاہیے جنگل دے پینڈے طے کرنے نے اے رستے پنڈ دے اے طے کر کے جنگل بیابان دے اندروں گزر کے انہاں اپنے گھر اندر جانا ہے اے جناب موسیٰ علیہ السلام اگے بڑھے آ کے بیبیاں دے نال ہم کلام ہوئے کہن لگے نہیں بیبیو نہیں تیو رانیو تسی ایتھے کیویں کھڑیاں جے اول تے اے وے کہ تانوں کلیاں نو آنا ہی نہیں چاہیدا سی اگر تسی آ ہی گئیاں جے اپنے ویر نو لے کے آندیاں یا اپنے باپ نو لے کے آندیاں اللہ اکبر اللہ اور تیاں والیو اپنے کریجے تے ہاتھ رکھ کے سنیا جے انہاں بیبیاں دے دل تے کی گزری ہوئے گی جنہاں دا بڈھا باپ ہو چکے آئے ویر اللہ نے دتا ہی کوئی نہیں دعا کرو جنہاں بہناں کول ویر نہیں اللہ نیک ویر عطا فرمائے تے جڑے ویر اپنی بہناں دی بے ادبی کردے نے اللہ انہاں نوں بہناں دا قدر کرن دی توفیق عطا فرمائے اے جناب موسیٰ نے گل کیتی نا تے انہاں دیاں اکھیاں ڈول جاندیاں نے انہاں دے دل رون لگ پیندے نے آندے نے دکھیے دی گل دکھیا جانے اور دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں سجن جنہاں دے موت نے مارے او تک تک رون دے قبراں جنہ دلاں نوں لگیاں ہون پتہ انہاں نوں ہی لگدا اے چوٹ انہاں نوں ہی لگدی اے جنہ دے دلاں دے اندر صدمے ہون پتہ انہاں نوں ہی لگدا اے اللہ اکبر اللہ جنہ دے کول او وقت دی نعمت نہ ہوئے اے اللہ دے نبی دیاں بیٹیاں اے جناب شعیب دیاں بیٹیاں نے انہاں دیاں اکھیاں ڈول جاندیاں نے اے نبی موسیٰ ہم کلام نے آندے نے موسیٰ آکھیا نی تسی اکلیاں کیوں مال چراون آئیاں
رو کر پردے وچوں بولیاں او میری ملت دیو بیٹیو میری ماں تے بہنا آ سن ذرا آندے نے پردے وچوں رو کر بولیاں اے شعیب دیاں جائیاں پہلے آندا سی نال ساڈے ساڈا باپ پیارا موسیٰ آکھیا نی ہون نی آندا تہاڈا باپ پیارا تے لڑکیاں جواب کی دیندیاں نے آندیاں نے وے ویرا نوجوانا وے مومن مخلص نیکار سن تو ساٹھو مومن مخلص نیکار او باپ ساڈا اج بڑھڑا ہویا تے آئیے جسم دے وچ کمزوری تھوڑا بہتا گھر وچ چلدا اے ہاتھ وچ پکڑ ڈنگوری اسی دوویں پینا بکریاں چرائیے تے ویر نہیں ساڈا کوئی تے آ کولے علاقہ ہے دشمن ساڈا آ کولے علاقہ ہے دشمن ساڈا تے پانی نہیں پیان دیندا ہے اس جرم پاروں کیوں باپ ساڈا ایک رب دسیندا وے ویرا ساڈا جرم کیے ساڈا قصور کیے کہ ساڈا باپ مواحد ہے او ایک اللہ نو مندا ہے او کوئی گل کردا ہے لا الہ اے پڑھ لو آندا جے کہ نہیں لا الہ الا اللہ اے نبی موسیٰ علیہ السلام دے نال ہم کلام ہو رہی ہیں اللہ رب العالمین دا قرآن اس پورے منظر نو اپنی بولی اندر بیان کردا ہے اللہ فرماتے نے ولما توجہ تلقا مدین قال عسى ربی ان یهدینی سواء السبیل ولما ورد ماء مدین وجد علیہ أمة من الناس يسكون ووجد من دونهم امرأتين تزودان ووجد من دونهم امرأتين تزودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شیخ کبیر سنو قرآن سنو تے لے لہا جاؤ تڑپ جاؤ رب العالمین دا قرآن سنو تے سبحان اللہ پڑھو پیغمبر دا فرمان سنو اور سبحان اللہ پڑھو سونے نبی دا نام سنو تے صلی اللہ علیہ وسلم ایک گل بھولنی نہیں جے میں بات مختصر کرنی ہے شارٹ کٹ کرنی ہے میں زیادہ وقت تواڈے درمیان تے اپنے ویر سلمان شریف صاحب دے درمیان زیادہ دیر حائل نہیں ہونا چاہتا اس واسطے آپ ہی تسی بولتے رہنا ہے اللہ اکبر اللہ ہے تے سردی دا موسم ہے سردی نے تھپیا تے بڑا ہے پر بھائی توحید نے بھی صاحبان دا انتظام کیتا ہے دعا کرو اللہ انہاں ویراں دیاں محنتاں قبول فرمائے یہ سارے معاونین جتنے انہاں دے ساتھی انتظام و انسلام کرنے والے اللہ سب دیاں محنتاں قبول فرمائے اے جناب موسیٰ علیہ السلام نے انہاں دی گل سنی نا اے جناب شعیب دیاں بیٹیاں دی تے حیا نے انج کر کے ابو بالا کھاتا غیرت جاگی ایمانی غیرت جاگی جناب شعیب نے انہاں دیاں بکریاں نو اگے ہو کے پانی پلا دیتا اے وقت تو پہلے گھر دے اندر چلیاں گئیاں تے جس ویلے گھر دے اندر باپ غیرت مند موجود ہوئے نا باپ دا ضمیر بھی جاگدا ہوئے اے باپ بھی اپنی آندیاں جاندیاں نوجوان بیٹیاں دا دھیان رکھدا ہے باپ دے دل دے اندر اے بات آئی کہ پہلے بڑی دیر نال آندیاں نے تے اج کیوں جلدی آ گئیاں نے اپنی بیٹیاں نو پوچھ لیا سوال کر لیا او میرے نوجوان ویرا سن ذرا اللہ دے نبی موسیٰ نے بکریاں نو پانی پلایا ہے
تے انج کر کے اللہ دی رضا دے واسطے پلایا ہے۔ اے جناب شعیب اپنی بیٹیاں نو پوچھ دینے آندے نے نی تیو تسی اج جلدی نال کیوں آ گئیاں جے، اج کیڑا پینڈا مکا کے آئیاں جے، اج کدھروں ڈانڈے مینڈے اتنی جلدی آ گئیاں جے۔ اے شعیب دیاں بیٹیاں اپنے ابو نو کہندیاں نے ابو جی گل ہو رہے اج اسی پانی آپ نہیں پلایا، اج اسی لوگاں دا انتظار کر رہی ہیں سا، ایک نوجوان آیا ہے شرم و حیا دا پیکر آیا ہے، غیرت مند نوجوان آیا ہے، انہیں ساڈیاں بکریاں نو پانی پلا دیتا ہے تے اسی اس واسطے اج جلدی آ گئی ہیں۔ اے بی بی آندی ہے وے ابا جان میں تے مشورہ دینی ہاں اس نوجوان نو اس چھیڑو بنا لئیے، اینو اجرتاں تے مزدوریاں تے رکھ لئیے۔ اللہ اکبر اللہ۔ اے جناب شعیب نے آکھیا اچھا بیٹا تو مینوں مشورہ دے رہی، اینا حیا والا انسان ہے، اینا شرم والا انسان ہے، اینا غیرت مند نوجوان ہے تے انج کر جا پھر اونوں بلا کے میرے کول تے لے آنا، میں تے جا نہیں سکدا، میں تے ٹر نہیں سکدا۔ اے بی بی شرم و حیا دی چال چلدی چلدی اس نوجوان دے کول پہنچ جاندی ہے جناب موسیٰ نبی دے کول آ کے سلام بلایا تے کہہ لگی وے ویرا نوجوانا میرا باپ تینوں بلا رہے ہے۔ اللہ اکبر اللہ۔ تے اے جناب موسیٰ نال ٹور پیندے نے کہہ لگے بی بی میں تیرے پیچھے پیچھے نہیں چلاں گا کیونکہ تیری ہوا دے نال دوپٹہ اڑے گا، تیری قمیض اڑے گی تے میں غیرت مند ہاں، میں حیا والا ہاں، میں اکھاں دے اندر شرم رکھنا وا، اس واسطے غیر محرم نو میں نہیں دیکھنا چاہندا، میں اگے اگے چلنا وا۔ وے ویرا تینوں رستہ کون دسے گا؟ اے جناب موسیٰ حیا دے نال بولے آندے نے نی بی بی میں غیر محرم دی آواز بھی نہیں سننا چاہندا، اپنی چولی دی اندر وٹے پا لے، روڑے پا لے چولی دی اندر، اگر میں رستہ بھول جاواں یا تو دائیں بائیں مڑنا ہوئے انج وٹا چلا دیویں تے میں تیری گل سمجھ جاواں گا۔ او نوجوان ویرا آنا ساری ساری رات غیر محرم دے نال گل کرن والے عاشقیاں مشوقیاں دے اندر اپنی حیا تے غیرت نو برباد کرن والے اج تو تے میں اللہ اکبر اللہ نبی اللہ دے نبی نے غیر محرم دی آواز سننا بھی گوارا نہیں کر دے تے اج دا نوجوان جیڑا ہے اے جناب آوازاں بھی سن دے، انڈیا دیاں کنجریاں دی سن دے، انہاں بغیرتا اداکاراں دی غیر مسلمان دی سن دے۔ اوے مسلم کتھے تیرا حیا گیا ہے، کتھے تیری غیرت گئی ہے، کتھے تیریاں شرما گئیاں نے؟ اے تے بغیرت بے ایمان انڈیا دے ہندو خبیث جڑے نے اے غیر مسلم تیرے ملک پاکستان دے بھی دشمن نے، تیرے ابا اجداد دے نال نہ جنگاں کیتیاں، تیرے دین اسلام دے بھی دشمن نے۔ جس نبی دے نال تو محبت دا دعوے دار ہے، جدے عشق مصطفیٰ دے نعرے لگا رہے ہیں، او تے ظالم اس نبی دی توہین کر دینے، اس نبی دیاں گستاخیاں کر دینے، تو آوازاں بھی سننا تے اونا کنجرا دیاں سننا ہے، اونا جناب بغیرتاں دیاں آوازاں سننا ہے۔ ادھر نبیاں دا سیوا کیے، اے نبی موسیٰ آندے نے اسی غیر محرم دی آواز بھی سننا گوارا نہیں کر دے۔ اللہ فرماتے نے فجاءت ہو احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا۔ اے بی بی حیا دا چال چلی، حیا دے قدم اٹھائے، ان شرم و حیا نو اپنا وصف بنا لیا ہے تے اللہ نے اے دے شرم و حیا نو اپنا قرآن بنا لیا ہے۔ اے ہے شرم و حیا،
آؤ نا میرے ویرو اپنی شرم نظراں دے اندر شرم پیدا کر لو، حیا پیدا کر لو۔ اللہ اکبر اللہ۔ او میری ماں تے میری بہن، وقت دا تقاضا اے وے کہ اج اپنے گھر دے اندر شرم و حیا جیڑا ہے اونوں اپنے آپ تے لازم کر لے۔ اپنی محفلاں دے اندر شرم و حیا دی پیکر بن جا، بازاراں دے اندر جانا ہے شرم و حیا دی پیکر بن کے جا، اپنا دوپٹہ تے اپنی چادر اور اپنے لباس نو انج دا بنا لے۔ اللہ فرماندے نے قد انزلنا علیکم لباسا یواری سوآتکم وریشا ولباس التقوی۔ اللہ فرماندے نے میں اس واسطے اسی لباس نو اس کپڑے نو تہاڈی زیب و زینت بنا دیتا ہے تاکہ تسی اپنے جسم نو ٹاک لو، تسی اپنی ستر پوشیاں کر لو، تسی اپنی زیب و زینت جیڑی ہے اے ملت اسلامیہ دی بیٹی اسلام دی دختر جیڑی ہے اپنی زیب و زینت نو اس لباس دے اندر چھپا لوے۔ اللہ اکبر اللہ۔ اے عورت نو غور کرنا چاہیے، اس بی بی نو بھی غور کرنا چاہیے جیڑی انج کر کے بغیر پردے دے بازار اندر ٹر دی ہے، جیڑی بی بی بغیر پردیاں دے وچوں اے بغیر پردے دے اپنی محفل اندر جاندی ہے۔ اللہ اکبر اللہ۔ حیا نو کر لا کے جاندی ہے، شرما گھر سٹ جاندی ہے۔ او میرے مسلمان ویرا، او نوجوان اپنی غیرت دا ثبوت دے، اپنی ماں تے بہن نو پردہ دار بنا لے۔ اس پردے دے اندر حیائی، اس پردے دے اندر شرمی، اس پردے دے اندر غیرتی، اس پردے دے اندر ہی تیری زیب و زینت نو اللہ پاک نے اے عزت بخشیے۔ اللہ اکبر اللہ۔ آؤ نظرا جنہ لوگاں نے پیکرے شرم و حیا دے کولو تعلیم حاصل کیتی ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، او لوگوں میرے پیارے پیغمبر دی ایک صحابیہ حضرت ام خلاد رضی اللہ تعالی، سب کہہ دو رضی اللہ عنہا، اے پیغمبر دی صحابیہ ہے، انہاں دا بیٹا میدان جہاد اندر گیا ہے۔ او میرے نوجوان ویرا آ ویکھنا اے بی بی آئی ہے پیغمبر علیہ السلام دے کول آئی ہے، اپنے بیٹے دی خیر و عافیت دریافت کرن آئی ہے۔ اینو پتا چلیا کہ میرا بیٹا جیڑا ہے اے میدان جہاد اندر شہید ہو چکے ہے، میدان جہاد دے اندر اللہ نے شہادتاں دے دتیاں نے۔ انج کر کے صدمے دے نال دو چار اے بی بی آئی آمنہ دے لال دے کول آئی، ساری کائنات دے سردار دے کول آئی، صحب قرآن دے کول آئی، خیر الانام دے کول آئی، نبیاں دے امام دے کول آئی، زہرا دے ابا جان دے کول آئی، جناب محمد صلی اللہ علیہ وسلم کو لائیے، آندیے سونیا مینو دسو تے سائی میرا بیٹا او کیویں شہید ہویا ہے، اللہ نے اونوں کنیاں دلیریاں دتیاں نے، سونیا کدے دشمن نو کنڈ تے نہیں وکھائی۔ اے پیغمبر دے کول آئیے، اے ام خلاد اے دے سر دے اوتے دوپٹہ اے، اللہ اکبر اللہ، اینے اپنی اوڑنی اپنے اوپر اوڑی ہوئی ہے، اپنے پردے دے اندر پورا شرم و حیا والا پردہ اینے لے آئے، پردے دے اندر اپنے آپ نو سمیٹ کے اے پیغمبر دے کول آئیے۔ دیکھن والے آندے نے اے ام خلاد دی طرف دیکھو نا، اے دا بیٹا شہید ہو چکے ہے، انیاں مصیبتاں چل کے پھر بھی پردے دے اندر اپنے آپ نو پابند کیتا ہے۔ ام خلاد نے انج کر کے حیا والیاں نظراں دے نال دیکھیا، آندیاں نے وے لوگو میری گل سن لو، بیٹا میرا شہید ہویا ہے، صدمہ تے مینو آیا ہے، میری غیرت تے نہیں شہید ہوئی، موت میرے بیٹے نو آئی ہے، صدمے مینو آئے نے، جسم دل دماغ میرا صدمیاں دے نال چکنا چور ہویا ہے، میرا شرم و حیا تے چکنا چور نہیں ہویا، میری غیرت تے نہیں نہ اج دنیا تو گئی۔ او میرے ویر سن نظر آ،
شرم و حیا قرآن نے کنا لوگاں دا شے وصف بیان کیتا ہے جیڑے پیغمبر دا کلمہ پڑھن والے اللہ اکبر اللہ فرماتے نے ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر اللہ فرماتے نے او میرے بندو ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى اللہ نے 3 کم کرن دا حکم دیتا ہے اللہ فرماتے نے یامر بالعدل والاحسان او لوگو عدل و انصاف کرو او پراپرٹیاں والے ہو زمین والے ہو مربع والے ہو کی ہویا جے بیریا ٹاؤن نال لگے ہے کی ہویا جے آ جناب سوسائٹیاں نال لگ گئیاں نے بہناں دا حق بھی کھا گئے ہو اپنی پھوپھیاں دے حق بھی کھا گئے ہو رشتہ داراں دے حق دے اوتے بھی ڈاکا او شرم و حیا جیڑا ہے دل دماغ دے اندر ہوئے تے ایمان ہوندا ہے ایمان ہوئے تے بندہ عدل و انصاف کردا ہے یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى اللہ فرماندے نے احسان بھی کرو بھلا بھی کرو تے اپنے قریبی رشتہ داراں دا حق بھی انہاں نوں دے دیو وینہی عن الفحشاء والمنکر والبغی اللہ نے 3 کم تو منع کیتا ہے تے 3 کم کرن دا حکم دیتا ہے او جنہاں تو منع کیتا ہے وینہی عن الفحشاء والمنکر اللہ فرماندے نے لوگوں شرم و حیا اپنے تو دور نہیں کرنا شرم و حیا نو چھڈنا نہیں وینہی عن المنکر تے اے جیڑیاں برائیاں نے انہاں دے ول نہیں بلانا برائیاں نو ترک کر دینا ہے والبغی یعظکم لعلکم تذکرون اور سرکشی نہیں کرنی حداں نہیں پھلانگنیاں اسلام نے جڑے قانون بنائے نے انہاں قانوناں نو توڑنا نہیں تسی نصیحت حاصل کرو اے اللہ رب العالمین نے حیا والیاں نو مخاطب کیتا ہے او شرم و حیا دا پیکر بننا ہوئے تے قرآن تے غور کر اللہ اکبر اللہ آؤ پیغمبر علیہ الصلوۃ والسلام دا شرم و حیا دس جاواں حضرت ام المومنین سیدہ عائشہ رضی اللہ بلند آواز رضی اللہ عنہا فرماندیاں نے لوگوں میرا سرتاج میرا محبوب میرے سر دا تاج میرے آقا دی اندر اتنا شرم و حیا اتنا زیادہ شرم و حیا ہے کہ پورے معاشرے دیا عورتاں نوجوان حسین و جمیل خوبصورت عورتاں جیڑیاں نے اپنے آپ نو اے پردے دی اندر چوکو پابند کر کے اپنے گھر دے در و دیوار دے اندر بٹھا لین اینا دا بھی شرم و حیا نہیں جنہ شرم و حیا میرے محمد دیاں اکھاں دے اندر صلی اللہ علیہ وسلم اور لوگوں کس نبی دا میں حیا بیان کر رہا کہ جس نبی نو اللہ رب العالمین نے اتنا مقام عطا کیتا آدم دی انابت لے کے آئے نوح دی استقامت لے کے آئے ابراہیم دیا خلیلیاں لے کے آئے موسیٰ دیا کلیمیاں لے کے آئے میرے آقا اس کائنات دی اندر آئے ادریس دا درس لے کے آئے ایوب دا صبر لے کے آئے یحییٰ دا زہد تے تقوی لے کے آئے او کائنات والے آؤ آج ایک عاشق رسول ایک غلام مصطفیٰ دے کولو پیغمبر دا مقام پیغمبر دا شان سنو میرے پیغمبر اس دنیا دی اندر آئے صاحب قرآن بن کے آئے خیر الانام بن کے آئے ادریس دا درس لے کے آئے یحییٰ دا زہد تے تقوی لے کے آئے عیسیٰ دیا رحیمیہ لے کے آئے موسیٰ دیا کلیمیہ لے کے آئے سلیمان دی شاہی لے کے آئے داؤد دی حکومت لے کے آئے میرے پیغمبر اس کائنات دی اندر آئے آدم دی انابت تو بعد میرے پیغمبر نے اس کائنات کے اندر چرچا کیتا صدیق دی صداقت لے کے آئے فاروق دی عدالت لے کے آئے عثمان دا حیا لے کے آئے حیدر کرار دی جرت و دلیری لے کے آئے میرے آقا اس کائنات کے اندر آئے حسین دی شہادت دا پیغام لے کے آئے میرے آقا اس کائنات کے اندر آئے اور لوگوں ساتھ سعید واسطے جنت دی بشارت
بشارتاں لے کے آئے، طلحہ تے زبیر دے واسطے جنت دی بشارتاں لے کے آئے. کون اس دنیا دے اندر آئے؟ کون آیا اج دنیا اندر؟ گلی گلی ہویاں روشنائیاں، جنوں حاصل کرن دی خاطر مکے وچوں آیا دائیاں. اعظم لال حلیمہ لے گئی. کون؟ امام اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم. اعظم لال حلیمہ لے گئی تے ہاتھ مال دیاں رہ گئیاں دائیاں. تیرے پیغمبر دا شرم و حیا ماں عائشہ نے دسیا ہے. او پیغمبر جنوں رب العالمین نے کھلان دے واسطے آسمان دے چن نو کھلونا بنا دیتا ہے، جدی سیرگاہ رب العالمین نے اپنا عرش معلا بنا دیتا ہے. او لوگوں کون شان والا، کون شرم و حیا والا؟ آؤ نظر اپنے پیغمبر دی نعت اندر میں بھی حصہ پا دیا. علامہ مقبول صاحب بڑے پیارے انداز اندر نا آقا دی شان اندر نعت پڑھ رہے سن. آؤ ذرا میں بھی فقیر اپنا حصہ پا دیا. کوئی اے نہ سمجھے اس سٹیج تے آن والے نو کوئی نعت ہی نہیں سی آندی. میں آنا تاہا دی شان والے آ، تاہا دی شان والے آ، عرشاں تے جان والے آ، تاہا دی شان والے آ، فلکاں تے جان والے آ، تاہا دی شان والے آ. شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، شان تیری بلے پلو، شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، رب بھی سلام کلے. شان تیری بلے بلے، رب بھی درود کلے. فلکاں تے جان والے آ، تاہا دی شان والے آ، عرشاں تے جان والے آ. ایڈا سونا نام تیرا، کڈا سونا نام تیرا، کہو صلی اللہ. کڈا سونا نام تیرا، اچا ہے مقام تیرا. کڈا سونا نام تیرا، اچا ہے مقام تیرا. سچا ہے کلام تیرا، سچا ہے کلام تیرا. ایتا سنان والے آ، فلکاں تے جان والے آ. تذکرے نے عام تیرے گلیاں دے اندر، بازاراں دے اندر، چوکاں دے اندر، چورستیاں دے اندر، مسجداں دے اندر، ممبراں دے اوتے، محفلاں دے اندر، جلسیاں دے اندر، کانفرنساں دے اندر تذکرے نے عام تیرے، تذکرے نے عام تیرے ہوندے صبح و شام تیرے. تذکرے نے عام تیرے ہوندے صبح و شام تیرے. بادشاہ نے غلام تیرے، بکریاں چران والے آ، فلکاں تے جان والے آ، تاہا دی شان والے آ. میرے پیغمبر دا شرم و حیا، میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا شرم و حیا ماں عائشہ بیان فرماندیاں نے. کوئی اپنا تے اپنا غیر بھی میرے پیغمبر دے شرم و حیا دا تذکرہ کردا ہے. آؤ نہ سنو میرے پیغمبر دا شرم و حیا. حضرت عدی بن حاتم تائی رضی اللہ تعالی، اے عدی اجے مسلمان نہیں ہویا تے میرے پیغمبر علیہ السلام نے یمن دے اندر اپنے دماد سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ نوں سپاہ سالار بنایا، مجاہداں دا کارواں چلایا. انہاں مجاہدین دی کمان تے کمانڈری جناب علی مرتضی کر رہے نے. اور جہاد دے نال وابستہ ہونے والے یہ بہت بڑا اسلام دا ایک عظیم رکن ہے. جہاد دے نال اسلام نو اللہ عزتاں دیندا ہے. اوے آپ جہاد نہ کر سکیے گلا شکوا جا اے دا جناب اپنے دلاں دے اندر زباناں
دلاں دے اندر حسد تے بغض دے نال اے جہاد والیاں دا گلا بھی نہیں کرنا چاہیے، کیونکہ اعزاز بڑا ہے، اسلام نو اللہ نے عزت دیتی ہے تے جہاد دیاں برکتاں دے نال دیتی ہے۔ اللہ نے مکہ فتح کیتا ہے جہاد دی برکت دے نال، حنین فتح ہویا ہے جہاد دی برکت دے نال، خیبر فتح ہویا جہاد دی برکت دے نال، اے جناب بدر فتح ہویا جہاد دی برکت دے نال، احد فتح ہویا تے جہاد دی برکت دے نال۔ آج یمن دے اندر جناب علی مرتضی گئے نے، لڑائی کر دیا جنگ کر دیا اے ایک ایسے مقام تے پہنچ چکے نے، حاتم تائی دا بیٹا دی میرے محمد دیاں مخالفتاں کرن والا ہے، ان جس ویلے دیکھیا محمد دے فوجی آ گئے نے، اسلام دے مجاہد آ گئے نے، انہاں نے غلبہ پانا شروع کر دیتا ہے، انج کر کے تیس نیس کفر دی کر دے جا رہے نے، اپنی سواری دے اوتے بچے بٹھائے، بیوی بٹھائی، دوڑا لگانیاں شروع کر دیتیاں، اینو یاد نہ رہا میری نوجوان حسین و جمیل میری بہن جیڑی ہے اونوں میں پیچھے چھڈی جانا وا، اپنی تے اپنے بچیاں دی جان بچائی تے نس گیا، نس دیاں دور چلا جاندا ہے تے میرے آقا دے سپاہیاں نے ایدی نوجوان بہن نو گرفتار کر لیا، دوسرے قیدیاں دی اندر اینو بھی گرفتار کر کے مدینے دی اندر پہنچا دیتا گیا ہے۔ مدینے دی اندر مسجد نبوی دی ایک سائر تے جیل خانہ بنے ہے، ایدی اندر قیدیاں نو رکھیا گیا ہے، ایک دن گزریا، 2 دن گزرے، 3 دن گزرے، کوئی مشورہ دیندا نہیں، بی بی تو تے نوجوان اے جڑا اینا اے مسلماناں دا پیر اینا دا امام محمد جڑا صلی اللہ علیہ وسلم اے نا اپنی بیٹی تو علاوہ غیر دی بیٹی دا بھی حیا کر دے، اللہ اکبر، اللہ آندے نے کہ جا رحم دی اپیل کر، اے تینوں خالی نہیں موڑے گا، واپس نہیں آئے گی۔ ان گل سنی تے من لئی، میرے آقا انج کر کے مسجد نبوی اندر آ رہے نے، زور دی نماز پڑھن میرے آقا آ رہے ہون گے، اس بی بی نے اگے ہو کے آکھیا اے محمد صلی اللہ علیہ وسلم، آندھی ہوئے گی اے محمد بن عبداللہ اسی ہے تے تیرے دشمنان پر میں عورت ذاتاں، مینوں جان دے ہو میں کون آں۔ میرے آقا نے حیا والیاں نگاہاں جیڑیاں نے پاسے پرت لیاں نے، میرے آقا نے اے دے تو اپنی نظراں پیچھے ہٹا لیاں نے۔ او نوجواناں تینوں گڈی دی اندر کوئی عورت دسے، تینوں کوئی رستے دی اندر بازار اندر عورت دس دیے، تو انج کر کے شرم و حیا نو چھڈ دینا ہے، ٹکٹکیاں لگا لینا ہے تے دعویٰ عشق مصطفیٰ دا کرنا ہے۔ میرے پیغمبر نے اپنی حیا والیاں نگاہاں نو پھیرے ہے، اے آندی ہے سونیا میں حاتم تائی دی بیٹیاں، میرا باپ بڑا سخی بڑیاں سخاوتاں کردا رہیا، او دا نام بڑا ہے، میرا باپ سردار بھی سی، میں عدی دی بہن ہاں۔ میرے آقا فرماندے نے اچھا تو عدی دی بہن ہے، او دی جڑا ساڈیاں مخالفتاں ہر ویلے کردا رہندا ہے، جڑا برا بھلا محمد نو کہندا رہندا ہے، آندی ہے ہاں ہاں سونیا میں او دی بہن ہاں جڑا تہاڈا دشمن ہے، میں تہاڈے کولوں رحم دی اپیل کرنی آں۔ ایک میرے آقا نو اینے درخواست کیتی، پھر عصر دی نماز تے پھر مغرب دی نماز تے میرے آقا فرماندے نے بی بی میں تیرے جان دا کوئی انتظام کرنا، کوئی قافلہ جائے گا میں تیرے نال اس قافلے دے نال تینوں بھیج دیاں گی، اے بزرگانو رستہ دیو۔ اے بی بی نے پتہ کی جواب دیتا، آندی ہے سونیا میں کسے دے نال نہیں یہ جانا، میں کسے دے نال نہیں جانا، کسے قافلے دے سپرد مینوں تسی کر کے جنگل دے درندیاں دے سپرد کرو گے۔ اے انہوں پتہ سی اے اہل عرب دے حالات دا او جان دی سی، اے کیویں جنگل دے بھیڑیے بن کے عورتاں تے وار کر دینے۔ آندی ہے سونیا میں انہاں دے نال نہیں جانا، اگر مینوں واقعی تسی بھیجنا چاہندے ہو نا تے آ جڑے شرم و حیا دا درس لین والے، آ جڑے تہاڈے کولوں کالا کالا رسول اللہ پڑھن والے نے، او سونیا
जिन्हां दी तुसी आप तालीम तरबियत कीती है, जिन्हां दी नज़रां दे अंदर तुसी आप हया पाया है, जिन्हां दे दिलो दिमाग दे अंदर तुसी आप हया उतारे आए। सोनिया इन्हां दे नाल मैनू भेज दिओ। मेरे आका ने मुख्तसर सहाबा दा काफला इस बीबी दे नाल रवाना कर दिता है। चलदियां अधी दे कोल पहुंच गई। ए भैन नू अधी ने देखिया दूरों, ए भज के अगों दी आया, दौड़ के आया, आंदा नी मां जाइए, मैं तेरी खैरो दफियत नहीं दरियाफ्त करनी, मैं तेनू रोटी पानी नहीं पूछना, सब तो पहले मैनू इस बात का जवाब दे कि अपनी इज्जत भी बचाई हो कि नहीं बचाई। इन्हां दे अंदर तू रातां भी गुजारियां ने, इन्हां दे अंदर तू दिन भी गुजार के आई है, इन्हां दे अंदर तू लैलो नहार गुजारे ने, दस ते सही अपनी इज्जत भी बचाई हो कि नहीं बचाई। ए अदी दी भैन जिहड़ी ना सफाना रज़ी अल्लाह तआला अन्हा कहंदी है वे अदी खबरदार इन्हां मासूमां दे बारे तू कोई गल कीती ज़बान दराज करेगा ते मैं तेरे मुंह दे उत्ते तमाचा मारांगी। जिस बाप दा तू खून है ओदा ही मैं खून आ, जिस मां दा तू दुध पीता है ओदा ही मैं दुध पीता है। तू अज मेरी इज्जत दा रखवाला बन गया है, तेनू मेरी इज्जत दियां फिक्रां पै गईयां ने, तेनू ओदो याद ना रहा जिदों तू अपनी बीवी नू सवारी दे उत्ते बिठाया, अपने बच्चियां नू सवारी दे उत्ते बिठाया, आप सवारी ते बैठ के ते दौड़ां लगानियां शुरू कर दित्तियां। मैनू ओथे बेयारो मददगार छड़ के आया है ते अज मेरी इज्जत दा मुहाफिज बन के मेरी इज्जत दियां हिफाजत पुछना पे है। वे खबरदार इन्हां भोले पालियां नू गल ना करी। अल्लाह अकबर अल्लाह। इन्हें की जवाब दिता है पैगंबर दे सहाबा दा शर्मो हया इस गैर दी बेटी ने, ना मुस्लिम ने गैर मुस्लिम ने मेरे पैगंबर दी सहाबा दे हया दा तज़किरा कीता है। अल्लाह अकबर अल्लाह। आंदी है सुन वे वीरा अजड़े वांग फकीरां ते नाल मेरे नी आए। कहो सुभान अल्लाह। सुन वे वीरा जेड़े वांग फकीरां ते नाल मेरे नी आए, पैरां विच चपलां खजी वालियां ते ढाट गलां विच पाए, सिर ते टोपियां जुड़ियां होयां पुरजे पुरजे लीरां, सिर ते टोपियां जुड़ियां होयां पुरजे पुरजे लीरां, चेहरे चन्न बदर पै चमकल पर हालत वांग फकीरां। आंदी सुन वे वीरा ए लै आए नी मैनू ते एडे नी भोले पाले, नजर उठा के इन्ना नहीं तकिया मैनू, ओ शर्मो हया पैदा कर रहो, नजर उठा के इन्ना नहीं तकिया मैनू ते एडे नी कर्मा वाले, विच रस्ते रहनी मैनू बुलांदे एडी नाल नरमाई, धी भैन करके बुलावन मैनू या जिवें समझन माई। अधी ने इंज करके बड़ी हैरत दे नाल इन्हां दे चेहरे वल तकिया, कदे इन्हां दे लिबास नू देखदा है, फटे पुराने लिबास ने, कदे इन्हां दियां जुत्तियां नू देखदा है, कदे जनाब इन्हां दियां पगड़ियां नू देखदा है, ते भैन मुखातब करके आंदी है सुन वे वीरा की तू सिफता सुनना है, वेख के इन्हां दा हाल वेखन वाला ही एक पीर इनामदार, ओ सोना मुहम्मद कमली वाला। ऐ जे मेरे पीर दा
شرم و حیا اور اے پیغمبر دے صحابہ دا شرم و حیا جنہاں نو پیغمبر علیہ الصلوۃ والسلام نے تعلیم دیتی جنہاں نو آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی نگرانی دے اندر پڑھایا اور انہاں دے ذہن بدلے اللہ اکبر اللہ آندے نے تیری پاک تعلیم دا اثر پا کے ولی بن گئے اٹھ چران والے اور تیری پاک تعلیم دا اثر پا کے ولی بن گئے اٹھ چران والے او ایک دوسرے دیا عزتاں دے محافظ بن گئے آپو آپ سوٹے چلان والے لاکھ لاکھ درود سلام تینوں سونا نام محمد صدان والے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے الحیاء من الایمان والایمان فی الجنت والبزع من الجفاء فی النار آقا فرماندے نے لوگو جیڑا بندہ غیرت مند بن جاندا ہے جیڑا شرم و حیا دا پیکر بن جاندا ہے اللہ اونوں جنت دا حقدار بنا دیندے نے تے جس دل دے اندروں جس وجود دے اندروں شرم و حیا ختم ہو جائے جیڑا بندہ بے غیرت بن جائے آقا فرماتے نے اے دی بے غیرتی اینو جہنم دا ایندھن تے بالن بنا دے گی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مستتر کے حاکم دی اندر روایت موجود ہے امام کائنات فرماندے نے ان الحیاء والایمان قرناء جمیعا فَإِذَا رُفِعَ أَحَدُهُمَا رُفِعَ لَهُ أُخْرَى آقا فرماندے نے او لوگو حیات ایمان جڑے نے اے دوویں ایک دوسرے دے نال معلق نے ایک دوسرے دے نال جڑے ہوئے نے انہاں دوواں دے اندروں اگر ایک بھی چلا جائے تے دوسرا بھی مگر چلا جاندا ہے بندے دے دل اندروں حیا جائے تے ایمان بھی چلا جاندا ہے بندے دیاں نظراں دے اندروں شرم ختم ہو جائے تے اے دا حیا ختم ہو جاندا ہے حیا ختم ہوئے تے بندے دا ایمان ختم ہو جاندا ہے ایمان مک جائے تے بندہ تباہ ہو گیا برباد ہو گیا اور میری ملت دے نوجواناں آپ پاجیاں دے اندر رہنے والے اور میری اسلامی ماں تے پیروں اج دے اس محفل دے پروگرام نو اپنی زندگی دا مسئلے راہ بنا لو حیات اپنی نظراں دے اندر شرم پیدا کر لو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آخری حدیث آقا فرماندے نے المرأۃ اذا صلت خمسها او بی بی پہنا تیرے واسطے پیغمبر دا میں فرمان پڑھن لگا ہی سن ذرا دل و دماغ دیا اپنی ساری بنجر زمیناں نو آباد تے شاد کر لے آقا فرماندے نے المرأۃ اذا صلت خمسها واحسنت فرجها واطاعت بالها جیڑی عورت پنج نمازاں پڑھ دیے رمضان دے روزے رکھ دیے واحسنت فرجها اپنے شرم و حیا دی حفاظت کر دیے اپنی زیب و زینت اپنے گھر دی چار دیواری دی اندر رکھ دیے انج ڈنگراں جانوراں دی طرح بازاراں اندر ننگے منہ نہیں پھر دی میرے پاک پیغمبر فرماندے نے واحسنت فرجها اپنے شرم و حیا دیاں حفاظتاں کرن والی واطاعت بالها تے اپنے خاوند دی فرما بردار عورت جیڑی ہے اے شرم و حیا دی پیکر عورت ہی اپنے خاوند دی فرما بردار بندی ہے اپنے گھر دے سرتاج دی اے ہوئی خدمتگار بندی ہے اللہ اکبر اللہ اے عورت اس دا تذکرہ ہو رہا ہے جیڑی شرم و حیا دی پیکر پنج نمازاں پڑھے رمضان دے روزے رکھے اپنی زیب و زینت اپنے دوپٹے اپنی شرم و گاہ اپنی زیب و زینت دی حفاظت کرن والی اس عورت نو ہی اللہ اے سرفرازیاں دیندا ہے اس عورت نو
ہی اللہ اعزاز دیندا ہے اے اپنے خاوند دی فرما بردار بندی ہے تے آقا فرماندے نے ایسی عورت جیڑی اپنے خاوند دی بھی فرما بردار ہوئے فلتدخل من ای ابواب الجنت شات آقا فرماندے نے اے بی بی فوت ہوئے گی اے بی بی دنیا تو جائے گی اللہ جنت دے 8 دروازے اے دے واسطے کھول دے گا اور اے دے واسطے اعلان ہوئے گا فلتدخل من ای ابواب الجنت شات او شرم و حیا دی پیکر بن والی میری ماں شرم و حیا اپنان والی میری بہن فلتدخل من ای ابواب الجنت شات 8 دروازے دے اندر جتھوں تیرا دل چاہے تو گزر جائیں شرط اے وے حیادار بن جا شرم و حیا نو اپنا وصف بنا لو اے عورت جیڑی نیک عورت ہے نا جدے بارے مولانا ابراہیم خادم مرحوم نے لکھے ہے نیک بی بی کون کنو جنت دے تھا دروازے جو آواز بجے گی شرم و حیا دی پیکر بنن والی عورت او جو خاوند نو رکھے راضی تے منے اس دے سب اشاریاں نو کلی سائیں دی نون اے بہشت جانے ویکھے نام کسے دے بلند چباریانو اے نہیں کہ گوانڈیاں نے جناب چبارا پایا ہے اتے دوسری سٹوری پا لی اے اپنے خاوند نو تنگ کر دی رہے کہ وہ فلانیا مکڑیا وے تو تے کچھ بھی نہ کیتا آ ویکھ تیرا گوانڈی کی کردا پیا ہے او فلاں عورت او مرگ تے گئی اونے ہور سوٹ پایا چالیے تے گئی اونے ہور پایا کلا تے گئی ہور پایا ساتے تے گئی ہور پایا اینے بد بخت نے اینے بد نصیب نے اپنے خاوند دی آمدنی نو نہ دیکھیا اے دی محنت نو نہ دیکھیا اے تے مقدر نو نہ دیکھیا عورت دا کردار عورت او جو خاوند نو رکھے راضی تے منن اس دے سب اشاریاں نو کلی سائیں دی نون اے بہشت جانے ویکھے نام کسے دے بلند چباریاں نو کرو ٹر دیا ماں تینو مت دیوے نیتیے میری گل دا خاص خیال رکھیں جس جگہ تے خامد تیرا پیر رکھے نیتیے تو اس جگہ تے سر دے وال رکھی اے نہ ہوئے کہ تیے کسے دی گل نہیں ہو سارنی نہ ننان دی نہ پرچائی دی نہ دیور دی نہ ساس دی نہ سورے دی کوئی ایک کرے تے 4 سنانیاں انج گھر آباد ہندے نہیں انج شرم و حیا رہندا نہیں جتھے خامد تیرا اپنے پیر رکھے نیتیے تو اوتھے سر دے وال رکھیں اچھا بول نہ بولی خامد دے اگے نیتیے سلا خامد دے نال رکھیں جنا بنے سارے جگ دے نال بھی نہ تیری جنا بنے سارے جگ دے نال بھی نہ تیری تیے سلا خامد دے نال رکھیں اے کرو ٹر دیا ماں تینو مت دیوے نیتیے ماپیاں دی عزت دا خیال رکھیں جیڑی چال شعیب دی تی چلی او چال فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت انا بی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا جیڑی چال شعیب دی تی چلی نیتیے تو او زمین تے چال رکھیں پھس
پھسل نہ جائیں دنیا دیا تلکنا اندر نیتی یہ اپنا آپ سنبھال رکھی تے نالے ماں پیو دی عزت دا خیال رکھی فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوکا ایسی چال جدو نیک عورت دی ہوئے گی ایسی چال اس حیادار انسان دی ہوئے گی تے اللہ جنت دے رستے آسان کر دیں گے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین